علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما
علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ہر قسم دیا حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے جڑے ساڑھے واسطے رہبر رہنما مشفق مربی محسن مرشد پیر رسول نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر آخری نبی بن کے آئے حضرات گرامی قدر اسی اپنی ساری زندگی مذاق دے اندر ہر گل دا مذاق ہر گل دی توہین اسی کسی معاملے دے اندر سیریس ہی نہیں گل قیامت دی ہوئے قبر دی ہوئے حشر دی ہوئے اسی یہ بھی مذاق بنایا کہ قیامت آئے گی دیکھی جائے گی قبر حشر کے معاملات جدو وقت آئے گا پھر دیکھی جائے گی قرآن دا ایک پہلو اپنی مرضی دا اٹھا لیا ہے کہ اسی بخشے بخشائیں اللہ رب العالمین بڑی محبت کرتا ہے بندے رہا یہ اندر کوئی شک نہیں ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے میرے نبی دے نال نبی دے صحابہ ایک خاتون ہے وہ دا بچہ گم ہو جاندہ ہے پھر بچہ ملتا ہے وہ دے نال بڑا محبت اور بڑی پیار کرتی ہے وہ دے رخساراں دے بوسے لیندی ہے کدی پیشانی دے بوسے لیندی ہے سارا منظر میرے پیغمبر تے پیغمبر دے صحابہ دیکھ رہے نے آپ نے صحابہ نو مخاطب کیتا ہے
آپ فرماتے ہیں میرے صحابہ ذرا میں نے دسو کہ اے ماں اپنے بچے نال کتنی محبت کر رہی ہے، اے ماں اپنے بیٹے نو اگ دے اندر سٹ دے گی؟ صحابہ بولے نہیں اللہ دے نبی، یہ تے اپنے بچے نال پیار ہی بڑا کر دیے۔ فرمایا میرے صحابہ اللہ کئی ماواں نالوں زیادہ اپنے بندے نال محبت کرتا ہے، بندے نال پیار کرتا ہے، لیکن یاد رکھیے اللہ نے اصول بنائے، اللہ نے قانون بنائے، اللہ نے ضابطے قائم کیتے نے کہ اے میرے بندے جتھے تک رزق دا معاملہ ہوئے گا میری محبت پائیں گا، دعا کریں گا میری رحمت پائیں گا، ہر جگہ تے میرا فضل ہوئے گا، میرا کرم ہوئے گا، لیکن میرے بندے کچھ میرے اصول ذہن نشین کر کے لے جا، اگر اے اصول توڑیں گا پھر جہنم بھی بنائیے اور جنت بھی بنائیے۔ بلکہ آج جمعے دا دن نے تسی فجر دی نماز اندر سورہ سجدہ دی تلاوت سنی ہوئے گی۔ اللہ فرماتے ہیں وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ۔ اللہ دی قسم اگر صرف ایسے آیت تے بندہ غور کر لے تے بندے دی زندگی بدلن واسطے، زندگی دی اندر انقلاب پیدا کرنے واسطے ایک آیت ہی کافی ہے۔ اللہ فرماتے ہیں کئی بندے ایسے نے جنہوں پیدا ہی اس مقصد واسطے کہ اپنا دنیا تے آ کے مقصد جانیے پہچانیے، لیکن وہ اپنا مقصد بھلا بیٹھے، اپنے رب دی ربوبیت بھلا بیٹھے، اللہ دی الوہیت بھلا بیٹھے، اور دنیا تے آ کے ایسا دل لگایا، دنیا دی رنگ ریلیاں وچ آ کے ایسے کھب گئے، انہوں نے آخرت تے یقین ہی نہیں رہا، پتہ ہی نہیں کہ ایک دن آن والا ہے، قیامت دا دن ہوئے گا۔ الحاقۃ ملحاقہ وما ادراک ملحاقہ، کہتے اللہ فرماندے نے القارعۃ ملقاریہ وما ادراک ملقاریہ، کہتے اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ انسان سندا بھی ہے لیکن منن والے پاسے آندا ہی نہیں۔ اللہ فرماندے نے انہاں پھر میں جہنم دا ایندھن بنایا ہے کہ جہنم دی خوراک ہی بنن گے، اور انہاں دا مقام یہ ہوئے گا کہ اے جہنم دے اندر جا کے چل دے رہن گے۔ آئیے لوگوں عقل مند دنا بندہ باشعور بندہ انہوں پتہ ہے کہ میرا پیپر بڑا قریب ہے، میں امتحان دی تیاری کر لواں، اور تیاری کر کے پھر جاندا ہے اللہ دی مدد ہوندی ہے، اللہ دی رحمت اتر دی ہے، اللہ انہوں کامیابی عطا کر دیندے نے۔ بیوقوف نادان بندہ وہ ہوندا ہے جنہوں پتہ ہی نہیں، پرواہ ہی نہیں کہ میرا صبح پیپر ہے اور بڑا اہم امتحان ہے، بندہ بے غوری دے اندر لاپرواہی دے اندر رات بھی گزاردا ہے، دن بھی گزاردا ہے، عرشاں والا رب آندا ہے، پھر تینوں یقین ہی نہیں رہا، پھر تیرا اعتماد ہی نہیں بنیا، پھر تیرے اندر ایمان ہی نہیں کہ قیامت آن والی ہے۔ آئیے لوگوں میں ذرا دسنا چاہنا، ہر چیز مذاق اندر نہ لے جائیں، قیامت دا دن کیسا دن ہوئے گا اور کیسا خطرناک دن ہوئے گا، کیسا یہ دن ہوئے گا، نقشہ اللہ دے قرآن نے کھچے ہے۔ توجہ فرمایا جے آج قرآن دیاں آیتہ پڑھ پڑھ کے بات سمجھانا چاہواں گا، دعا کرو اللہ مینوں سنا کے توانوں سن کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو قیامت دیاں تیاریاں کرن دی توفیق عطا فرما، اللہ نیکی دا شوق اور ذوق پیدا کر دے، اللہ گناہ تو بچن دی توفیق عطا فرما۔ آئیے لوگوں توجہ فرمائیے، پارہ 30واں سورت دا نام سورہ تکویر ہے، اللہ رب العالمین دا قرآن ہے۔ اللہ فرمان دینے یا میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे महबूब जी ऐलान फरमा दीजिए, क़यामत दियां दीवारां तक आने वाले लोगों तक पैगाम पहुंचा दीजिए। अल्लाह सोने केड़ा ऐलान है, केड़ा पैगाम है। अर्शा वाला रब आंदा इज़ा शम्सु कुविरत। लोगो उस दिन तो डर जाओ, उस दिन दी तैयारी कर लो। अल्लाह जी केड़ा दिन है? अल्लाह फरमाते ने इज़ा शम्सु कुविरत, जिदों सूरज लपेट दिता जाएगा। की माना बनया लोगो अज वेखो ना सूरज कितने फासले ते इहदी तपश दे नाल जून जुलाई दी गर्मी दे अंदर वीर जी नंगे बदन नंगे पैर तू बाहर नहीं जा सकदा। अज बंदा बा बदन हो के बा पर्दा हो के बाहर जाए ते तद भी गर्मी बर्दाश्त नहीं। अल्लाह फरमाते ने एक दिन आने वाला है ना, अल्लाह जी उस दिन की होएगा। इज़ा शम्सु कुविरत, इज़ा शम्सु कुविरत। इस आयत की वजाहत मैं अगे जाके करांगा, पर वीर जी जरा तवज्जो फरमाया जे, तवज्जो फरमाया जे। मैं सूरह तकवीर की आयत दूसरी पढ़न लगा। अल्लाह फरमाते ने व इज़न नुजूमुन कदरत, व इज़न नुजूमुन कदरत। अज रात नू बिस्तर ते लेटिया देखना है ना, ऐ चमकांदे चमकदे होए अल्लाह ने आसमान ते सितारे सजाए ने। अल्लाह फरमांदे ने वा इज़न नुजूमुन कदरत। ए बेनूर हो जाणगे, इन्हां दियां रोशनाइयां मदम हो जाणगियां। वा इज़ल जिबालु सुय्यरत। अल्लाह फरमांदे ने पहाड़ चलाए जाणगे। वीर आना अल्लाह तेनू गल केड़ी समझाना चाह रहे ने। अल्लाह फरमांदे ने मेरे आ बंदिया अज सूरज वाल वेखना है, तू आना के बड़ा अहम मजबूत सिस्टम अल्लाह ने लगाया है, एक कदी खत्म होने वाला नहीं। अल्लाह फरमांदे ने ना मेरे बंदे ना, कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका जुल जलाली वल इकराम। हर चीज खत्म हो जाएगी, हर चीज फना हो जाएगी। अल्लाह रात नू लेटिया तेरा आसमान दा निजाम वेख के बंदा सोचदा है अल्लाह कितना ही प्यारा निजाम है। अल्लाह हमेशा हमेशा वास्ते होएगा। अल्लाह फरमाते ने नहीं मेरे बंदे, व इज़न नुजूमुन कदरत व इज़ल जिबालु सुय्यरत। अल्लाह तू बड़े बड़े बुलंदो बाला पहाड़, बड़े मजबूत पहाड़ जमीन ते कायम कीते। अल्लाह इतनी मजबूती ऐ जमीन हमेशा रहेगी। अर्शां वाला रब आंदा तू पहाड़ों दी गल करना। व इज़ल जिबालु सुय्यरत। ये सारियां चीज़ां अल्लाह दे हुक्म दे ताबे ने। हज़रात जी जरा तवज्जो फरमाया जे। और दिन कैसा है, अरब दे अंदर एक रिवाज जो ऊंटनी हामला हो जाए इनू सारे रेवड़ तू अलहदा कर दिता जाता है, इनू बड़ा ही प्रोटोकॉल दिता जाता है, इहदे खान पीन दा बड़ा एहतमाम किया जाता है। अल्लाह ने वा इज़ल इशारू तिलत व इज़ल इशारू तिलत। इन्हां चीज़ां दी तेनू बड़ी फिक्र है, इन्हां चीज़ां दा बड़ा ध्यान करना है। उस दिन वल तवज्जो कर जिदों 10 महीने दी हामला ऊंटनी अपने हमल नू छोड़ देगी, बेसहारा हो जाएगी, बेकारा हो जाएगी, इनू पूछण वाला ही कोई नहीं होएगा। आइए लोगों अज जानदे हो ना, जानवर हर किस्म दे ने। कई जानवर खूनखार जानवर ने, ए शिकार करने वाले जानवर। यार इंज समझना जिवें ए शेर ते बकरी कट्ठियां नहीं रह सकते। ए शेर बकरी दा हिरम दा शिकार करने वाला है। अल्लाह फरमांदे ने मेरे बंदे ए सारियां
چیزاں اللہ سمجھا کے اپنے بندے نو جوڑنا چاہتے ہیں. میرے بندے اس دن دی تیاری کر لے. اللہ کس دن دی؟ اللہ فرماندے نے وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ جننے بھی جانور نے نا سارے اکٹھے کر دیتے جان گے. کی معنی بنے گا؟ اللہ سونے شیر تے بکری اللہ ہرن تے چیتا بھی اکٹھے ہو جان گے. اللہ فرماندے نے انہاں فکر ہی کوئی نہیں ہوئے گی. لِمَنِ الْمُلْكُ الْيَوْمَ لِلَّهِ واحد القہار. اللہ فرماندے نے ادوں صرف ایک اللہ دی بادشاہت ہوئے گی. اللہ نے اپنا نام قیامت والے دن دا قہار نام بیان کیتا ہے. ویر جی اللہ غصے دے اندر ہون گے. ادوں قیامت دے دن اتنا خوف ہوئے گا شکار کرنا دور دی گل. مالک یوم الدین بدلے دا دن ہوئے گا. ہر جانور تے وحشت ہوئے گی. ہر جانور بھی خوف زدہ ہوئے گا. ہر انسان بھی خوف زدہ ہوئے گا. اللہ قرآن دے اگلے مقام دے فرما رہے نے وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ. ویر اج دی سائنس کہندی ہے 3 حصے پانی تے چوتھا حصہ خشکی دے. اے سمندر دیکھنا جتھے تک نظر جائے تینوں پانی پانی نظر آئے گا. عرشاں والا رب بند ہے ادو سمندر بڑکا دیتے جان گے. میاں کی معنی بنے گا؟ اس سمندر تو کدی لاوا نکلدا ہوئے گا. اے پانی اللہ دے حکم دے نال جو اللہ دا حکم ہوئے گا بن جائے گا. اج پانی تے سمندر انج لگ دے نے اتنا مضبوط سسٹم ہے ختم ہی نہیں ہو سکے گا. میاں اللہ رب العالمین نے ایک اور بات کر کے سمجھا دیتی ہے نا. اس 7 نمبر آیت دے اندر اللہ فرماندے نے جدوں قیامت دا دن ہوئے گا وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ. اللہ فرماندے نے اس جسمانوں تے روحانوں جوڑ دیتا جائے گا. ایک دن صحیح مسلم دی روایت ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ویر رب دا قرآنی میری بات نہیں کسے محدث دی بات نہیں کسے بابے تے پیر دی بات نہیں رب دا کلام آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان آئیے تیرے میرے واسطے سبق آمینہ دے لال علیہ السلام فرمان دینے میرے صحابہ میں کیویں حسان میں کیویں مسکراواں مینوں اللہ نے دسیا ایک فرشتہ ایسا ہے جیڑا سور پھونکن واسطے تیار ہے او دے کان صرف اللہ دی صدا اللہ دے حکم تے لگے نے پتہ نہیں کیڑے ویلے صدا لگ جائے کیڑے ویلے آواز پہ جائے اور سور پھونکے گا لوگوں کلے جے منہ آ جان گے لوگوں کلے جے پھٹ جان گے ویر جی اقترب للناس حسابہم اے وقت دور نہیں اے کوئی قرآن اندر وقت تیرے سر تے آ گیا ہے قیامت دا دن حساب دا دن آ گیا ہے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ ویر جی آج تو میں غفلت دے اندر او دن آن والا ہی جدو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج قبراں پھاڑ دیتیاں جان گیاں ایدے وچوں دوبارہ اٹھایا جائے گا پھر اللہ دی عدالت اندر جانا ہے نا پھر کیفیتاں حالتاں بھی ڈیفرنٹ ہون گیاں جیڑا بندہ اللہ والا ہوئے گا اپنے رب کو ڈرن والا ہوئے گا
जिन्हें बल तुसिरून हयात दुनिया वल आखिरत खैरुन व अबकार, जिन्हें अपना साजो समान आखिरत वास्ते भेजिया होएगा ना, कल कयामत दा दिन होएगा, वो सवारी ते सवार हो के जाएगा। एक कैफियत बंदे पैदल चलदे होणगे, कैफियतां ते हालतां बड़ियां अजीब होणगियां। एक बंदा होएगा जिहदे जिस्म दे अद्धे हिस्से ते गोश्त ते मांस ही नहीं होएगा, हड्डियां दा ढांचा होएगा। एक अजीब कैफियत होएगी, इस सिर दे बाल किसड़दा जाएगा। इंज साहिल ने सवाल किया, अल्लाह दे नबी जी ए गर्दन दे बाल वाला बंदा किवें चलेगा? लोगों जरा तवज्जो करे आजे, ए कोई किस्सा कहानी नहीं है बल्कि सच्चाई हकीकत जे, रब दा कलाम जे, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी जुबान जे। आमिना दे लाल फरमांदे ने जेड़ा रब पैरां ते चलान ते कादर ना, ओ गर्दन दे बल भी चला लेगा। दुआ करना अल्लाहुम्मा ला तजअलना मिनहु, अल्लाह साडा शुमार इन्हां विच ना करी। अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाह सानू सारियां नू ए अल्लाह जहन्नम दे अज़ाब को बचा ले। और दिन आन वाला व इज़न नुफूस ज़ुविजत, वीर कदी घर जाके ए तीन सूरतां दा तर्जमा ते पढ़ के वेखना, सूरह तकबीर, सूरह इन्फितार, सूरह इंशिकाक। यार कदी तन्हाई दे अंदर बैठ के ना कुरान दे ना वर्कियां नु फोलते सही ना, तेनू दुनिया ते आम दा मकसद समझ आ जाएगा। असी दुनिया ते एवें अपनी मर्जी दी जिंदगी बसर करने वास्ते नहीं आए। वीर जानवर है ना, वो भी खा लेंदा है, वो भी काम कर लेंदा है, वो भी पी लेंदा है, सो लेंदा है। वीर अज मेरे अंदर ते जानवर अंदर की फर्क है? अगर तू दीनदार नहीं होया, अगर कुरान नहीं पढ़ सकिया, अब वेखना रब्बुल आलमीन ने अपने इस कुरान दे अंदर कितनी प्यारियां बातां करके अपने बंदियां नू आगाह कर दिता है। मेरे बंदे जरा तवज्जो करना, ए जालिमा जुल्म छोड़ दे। व इज़ल मौऊदतु सुइलत, अल्लाह फरमांदे ने ए जेड़ी जिंदा बच्ची दफन कीती गई होएगी ना, इनू अल्लाह उठाणगे। वीर जी मालिकी यौमिद्दीन, उदों बदले दा दिन जे, बदले दा दिन जे। जालिमां नू उदों सामने खड़ा कीता जाएगा। अल्लाह फरमांदे ने इस बच्ची नू पूछया जाएगा भी अय्य ज़म्बिन कुतिलत, दस ते सही किस गुनाह दी बिना ते किस जुर्म दी सजा ते तेनू दफन कीता गया। वीर जी नाराज ना होना, अज दे दौर दे अंदर भी हालात बन चुके। मैं कई ऐसे वाकयात जानना वा यार, जिदू अल्ट्रासाउंड कराया पता चलिया कि बेटी है, इसनू जाया कर दिता गया, कत्ल कर दिता गया। वीर जी वाइदा बुशिरा अहदुहुम बिल उनसा ज़ल्ला वजहु मुसवद्दन व हुवा कज़ीम। अल्लाह ने इन्हां लोगां दा तज़किरा कीता है कुरान अंदर, चेहरे स्याह हो जाते ने, मथे ते बल पै जाते ने, जिन्हों खबर मिलती है अल्लाह ने बेटी अता की है, अल्लाह के फैसले ते नाराज हो जाते ने और इहदे ते गम दा इजहार करते हैं। इत्थे भी अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया कयामत का दिन होएगा, इस मजलूम बेटी को खड़ा किया जाएगा और इन्हों पूछया जाएगा अज बदले का दिन है, दस तेनू केड़ी जुर्म की सजा की बिना ते जिंदा दफन किया गया। हजरात तवज्जो फरमाया जे, एक जुल्म बेटी दे नाल ए वे
دوسرا ظلم بیٹی دے نال کی ہے آئیے لوگو اج دے دور دے اندر سب تو بڑا ظلم اسی بیٹی نو شادی کر دینے آؤ بیٹی نو بیاہ دینے آؤ بیٹی جدوں وراثت دے اندر آ کے حصہ منگ دیئے اسی بیٹی نال ناراضگی دے اظہار کر لینے آؤ لوگو اس آیت نو سمجھے آجے کل قیامت دا دن ہوئے گا نا اللہ رب العالمین اس بیٹی نو کھڑا کرے گا اللہ پوچھے گا دس تینوں وراثت تو کیوں خارج کیتا گیا تیرا حق تینوں کیوں نہیں دیتا گیا کیونکہ مالک یوم الدین آج بدلے دا دن آج تیرا بدلہ لیا جائے گا تو ظالم باپ بھی کھڑا ہو جائے گا ظالم ماں بھی کھڑی ہو جائے گی ظالم بھرا بھی انج کھڑے کیتے جان گے اللہ سونے آج تے جائیداد دی لوڑ کوئی نہیں آج مینوں وراثت دے وچ کیویں حصہ ملے گا اللہ ہمدا میری بندی پریشان نہ ہو دنیا تے تیرے تے ظلم ہویا ہے نا دنیا تے تیرے نال زیادتی ہوئی ہے نا دنیا تے تیرے نال حق تلفی ہوئی ہے نا اج مالک یوم الدین اج بدلے دا دن پورا پوری جزا ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ اج ذرے ذرے دا اجر ملے گا اج جزا دا دن اج سزا دا دن اج بدلے دا دن عرشاں والا رب آکھے گا میری بندی پریشان نہ ہو تیرے پیر نے بڑیاں عبادتاں کیتیاں نے تیرے باپ نے بڑے حج تے عمرے کیتے نے تیرے ماں نے بڑیاں تربیتاں کیتیاں نے اپنے بیٹیاں نو اٹھا دیتا ہے نا اے فلاں بگانے گھر چلی گئی ہے انہوں اگر حصہ دیتا ہے تے بگانے لوگ کامیاب ہو جان گے عرشاں والا رب آندا ہے آج نہیں معافی ملے گی انہاں ساریاں دے حاجاں نو پکڑ لو انہاں دیاں نیکیاں دا جتنا اجر ہے اج تینوں وراثت دی شکل اندر دیتا جائے گا اج بدلے دی شکل اندر دیتا جائے گا اللہ سونیا انہاں دیاں نیکیاں ختم ہو گئیاں نے آؤ لوگو اس گل نو ذرا سمجھیا جے اج گھر گھر دے اندر یہ ظلم ہو رہا جے اج گھر گھر دے اندر حق تلفی ہو رہی ہے بہن ویر دے دروازے دے آ کے گل نہیں کر سکتی کسے پوچھے تو کیوں حصہ نہیں منگدی تیرے گھر دے اندر لڑائیاں بڑیاں میں جھگڑے بڑے نے اپنے خامن دیاں گالاں برداشت کر لیندی ہے اپنے خامن تے سسرال والیاں دے تانے برداشت کر لیندی ہے لیکن ڈر دی ویر نو حصے دی گل نہیں کر دی کیوں کر کے انہوں پتہ ہے نا حصہ تے ملنا نہیں ویر نے ہمیشہ واسطے گھر دے دروازے بند کر دینے نے یار خدا را قیامت آن والی جے ایک تارا بالی ناسی حسابہم اے زمین اوتھے دی اوتھے رہ گئی ہے بڑے بڑے مالک بن کے زمین دے اندر دفن ہو گئے اس زمین نال پیار نہ کر اس دولت نال محبت نہ کر وَمَلْ حَيَاتُ الدُّنِيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اے دنیا دھوکے دا سامان اے کوئی زمین دا ٹکڑا قیامت دا دن تیرے واسطے بوالے جان بن گیا ہے نا اب دیکھنا اس بہن نو اس بیٹی نو نیکیاں دے دیتیاں نے اجے تک وراثت دا حق پورا نہیں ہویا اللہ سونے ہون کی کیتا جائے گا اللہ آکھن کے میری اس بندی دے گناہ اے دے باپ دے پلڑے پا دیتے جان لوگو یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ آج بہن ناراض نا معافی مانگنے تے معاف کر دیندی ہے نا
اج باپ بیمار ہے، بیٹی باپ دے صدمے تے تڑپ جاندی ہے، ایک دن آن والا ہے بیٹی کم نہیں آئے گی، بہن معافی نہیں دے گی، کیونکہ ادو ہر بندہ ہی کہندا ہوئے گا سارے جہنم وچ جاندے چلے جان، اج میں بچ جاواں۔ آئیے لوگ ذرا توجہ فرمائیے، اے کوئی رب دا قرآن آندا نہ پیا، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ لوگوں ادوں انہاں بیٹیاں دے حق دیتے جان گے، ادوں وراثت مارن والا باپ بیٹی دے گناہ لے کے اپنی نیکیاں دے کے جہنم دی طرف جاندا ہوئے گا۔ اللہ میری توبہ، اللہ دا قرآن آندا وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ، ادوں نامہ اعمال سامنے آ جان گے، ویر اج جو کچھ کرنا ہے نا اے کرامن کاتبین نوٹ کر رہے نے، اج اے ویکھو تو کیمرے لگے نے، ایک ایک لفظ ایک ایک حرکت انہاں اندر ریکارڈ ہو رہی ہے نا، ایک کیمرے عرشاں والے رب دے بھی لگے نے، تیری تنہائی بھی ریکارڈ ہو رہی ہے، رات دیاں تاریخیاں دیاں حرکتاں بھی ریکارڈ ہو رہی نے، دن دے اجالے دے کم بھی ریکارڈ ہو رہے نے، تیری زبان وچوں نکلن والا ایک ایک بول جیڑا بول کسے دی دل آزاری کر جاندا ہے نا، کسے نو تکلیف پہنچا دیندا ہے، ایک ایک بول ریکارڈ ہو رہا ہے۔ ایک دن حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک نبی نو کہن لگے محبوب جی والا اللہ رب العالمین زبان دے بولاں تو ہی پکڑ کرے گا، آمینہ دے نال فرماندے نے معاذ تیری نک خاک کلود ہو جائے، تینوں یہ بھی نہیں پتا اے زبان دے بولاں تو اللہ رب العالمین بندے نو پکڑ کے جہنم دا ایندھن بنا دین گے۔ آئیے لوگوں دن آن والا ہے نا جدوں عرشاں والا رب آندا ہے وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ، جدوں آسمان دی کھل اتار دیتی جائے گی، انج ریڈ آسمان ہو جائے گا، ویر جی کیفیتیں بڑیاں عجیب ہون گیا۔ وَإِذَا الْجَحِيمُ سُعِّرَتْ، اج یقین نہیں نا جہنم ہے وے کہ نہیں، اسی سن لینے زبان تو اقرار کر لینے پر ویر ساڈا کردار نہیں جے ماندار کہ جہنم ہے وے کہ نہیں ہے، جہنم کے جدی ہوئے گی۔ وَإِذَا الْجَحِيمُ سُعِّرَتْ، قد قیامت دا دن ہوئے گا، انج جہنم نو ہور بڑکایا جائے گا، جہنم بندے دے سامنے آ جائے گی، جہنم انج اچھالے مار دی ہوئے گی، اتنی وحشت ہوئے گی، اتنا خوفناک منظر ہوئے گا، ویر جی دیکھ کے بندے دا کلیجہ مونو آ جائے گا۔ یار اسی کہنے نا کوئی گل نہیں، اگر جہنم وچ گئے بھی نا اسی تھوڑی جی دیر واسطے جا کے واپس آ جاواں گے، کدی سورہ فرقان دا مطالعہ کرنا، عرشاں والا رب آندا جہنم اتنی دردناک جگہ ہے، پاویں تھوڑے ٹائم واسطے پاویں بہتے ٹائم واسطے بڑی دردناک ہے، ویر جنوں عرشاں والا رب دردناک کبے نا او دی دردناکی دا کی عالم ہوئے گا۔ ذرا توجہ فرمایا جے اے دن آن والا ہے جدوں سامنے جہنم آ جائے گی۔ وَإِذَا الْجَنَّةُ أُزْلِفَتْ، اللہ نیک بندیاں دی حوصلہ افزائی کرنے واسطے سامنے جنت نو ہی لے کے آن گے۔ ہن 13 آیتاں اللہ نے سورہ تکویر دیاں بیان کر کے نا اگے انج سمجھ لو جویں 100 گز رسا سرے تے گنڈ دے دیتی ہے نا، عرشاں والا رب آندا عالمت نفس ما احذرت، عالمت نفس ما احذرت، عالمت نفس ما احذرت۔
اج تینوں پتہ نہیں تو کی کرنا ہے، اج تینوں باپ دا ڈر نہیں، اج کسے وڈیرے دا ڈر نہیں، اج جانا ہے جو ہوئے گا ویکھی جائے گی، قیامت دا دن ہوئے گا جدوں سارا منظر ہوئے گا۔ اللہ رب العالمین فرماندے نے آسمان دی کھل اتار دیتی جائے گی، جدوں اللہ فرماندے نے جڑے ستارے نے بے نور ہو جان گے، سمندر بھڑکا دیتا جائے گا، اللہ فرماندے نے سورج نو لپیٹ دیتا جائے گا، جنت تے جہنم سامنے آ جائے گی، علیمت نفس ما احضرت، ادو بندہ جان جائے گا میں دنیا تے کی کمائی کردا رہیا، پھر اج جاننا نہ کل واسطے تینوں بڑی فکر ہے، میں کل واسطے جوڑ لواں، کل واسطے سمیٹ لواں، یار انج دی فکر بنانا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بستر مرگ تے بیماری دی حالت دے اندر لیٹے نے، پوچھن والے نے پوچھا ابو ہریرہ اج خیر تے ہے وے؟ اکھاں وچوں آنسو نے، ابو ہریرہ موت کولوں ڈر دے ہو پے، ابو ہریرہ نالے روندے نے نالے آندے نے، پیر موت کو ڈرن والا بندہ تے بے وقوف ہے، تاویں ڈر پاویں نہ ڈر موت تے آ کے رہنی ہے۔ ابو ہریرہ دیاں اکھاں وچوں آنسو دا سبب جڑی چیز ہے نا، بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی، میرا سفر لمبا ہے، میرے کو زیادہ راہ تھوڑا ہے، آئیے لوگوں علیمت نفس ما احضرت، علیمت نفس ما احضرت، ادو پتہ چل جائے گا میں کدے کدے نال ظلم کیتے، میں کدے کدے نال زیادتیاں کیتیاں، میں کدے کدے حق مارے، میں کنوں نجائز مارے ہے، میں کنوں گالیاں دیتیاں نے، میں کدوں کدوں آ کے اپنے ماں باپ دا گستاخ بنیا، میں کسے دی عزت نو اچھالیا، اینڈ ساری ریل سامنے چل جائے گی، کیمرے اوپن ہو جان گے، بندے دے سامنے ویڈیو چل جائے گی، لوگوں دی تیاری کر لو، اقترب للناس حسابهم، او دن دور نہیں جے، او دن آ گیا جے، دن سر تے آن کھڑا جے، وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، پر بندے تو یوں ہی غافل ہو گیا ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام سورہ انفطار دا بھی مطالعہ کر لئیے، عرشاں والا رب اندہ اذا السماء انفطرت، جدوں آسمان پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت، جدوں ستارے بکھر جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، جدوں سمندر پھاڑ دیتا جائے گا، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں قبراں پھٹ جان گیاں، قبراں وچوں تانوں اٹھایا جائے گا۔ ایتھے بھی غور کر، علیمت نفس ما قدمت وأخرت، علیمت نفس ما قدمت وأخرت، اوتھے اللہ فرماندے نے علیمت نفس ما احضرت، ایتھے اللہ فرماندے نے علیمت نفس ما قدمت وأخرت، ہر شخص جان لے گا انہیں اپنے اگے قیامت والے دن واسطے، اگلے سفر واسطے کی بھیجیا تے کی نہیں بھیجیا۔ پھر تو بعد میرا رب کی آمد ہے، اے ساریاں قیامت دیاں دن دیاں ساری صورت حال بیان کر کے عرشاں والا رب آمد ہے، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، ایتھے اللہ نے یا ایھا الانسان کہا، یا ایھا الانسان، اے انسان،
یا ایھا الذین آمنو نہیں کیا. اللہ دا انداز ہے کتے یا ایھا الرسول، کتے یا ایھا الذین آمنو. ایتھے اللہ فرماندے نے یا ایھا الانسان، اے انسان، ما غرکا، تینوں کیڑی چیز نے دھوکے چھپا دیتا ہے بربک الکریم، اپنے رب کریم دے بارے چ. جیڑا رب کریم ہے، غفور ہے، رحیم ہے، تو اس رب دا در چھڑ کے غیران دے در تے جان لگ کے ہیں. اس رب نو صحیح پہچانیا ہی نہیں. انشاءاللہ آئندہ جمعہ اس آیت تفسیر اندر ہوئے گا. یا ایھا الانسان ما غرک بربک الکریم. پر لوگوں توجہ فرماؤ، قیامت دا مذاق اڑانے والو، قیامت نو مذاق بنانے والو، اینو سیریس لو. اللہ رب العالمین دا قرآن ہے. آؤ میں سورہ انشقاق دیاں چند آیتاں پڑھ جاواں. عرشاں والا رب آندا اذا السماء انشقت، جدوں آسمان پھٹ جائے گا، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، اپنے رب دے حکم دے نال انہیں کان، ہر چیز نے کان لگائے نے. کدوں میرے رب دا حکم آئے گا تے میں اس حکم دا تابعدار بن جاواں، فرما برداری کر لواں. پر لوگوں افسوس انسان دے. اللہ رب العالمین نے انسان نو لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ نے انہوں بڑے ہی باکمال، بڑے ہی احسن تے لاجواب بنایا ہے. پر انسان غافل نہ اپنے اللہ دے حکم دی حکم عدولیاں کردہ جاندہ ہے، نافرمانیاں کردہ جاندہ ہے، قدم قدم تے بغاوتیں کردہ جاندہ ہے. عرشاں والا رب آندا ہے جیڑی چیز بھی میں بنائی ہے نا، اے ہر چیز کان لگا کے بیٹھی ہے کہ میرے رب دا حکم ہے. اگر پھٹن دا حکم ہے پھٹ جاواں، اگر برسن دا حکم ہے برس پواں. ایتھے اللہ فرماندے نے وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ، اور جنوں زمین پھیلا دیتی جائے گی. کتے اللہ فرماندے نے زمین نو کوٹ دیتا جائے گا. اے اللہ دا قرآن دستا پیا وَأَلْقَتْ مَا فِيهَا وَدَخَلَتْ. لوگو اے اوہی قرآن دیاں آیتاں جڑیاں میں پیچھے پڑھ آیا، اس قرآن دیاں آیتاں دا بھی کوئی ترجمہ ہے کہ زمین نو حکم ہوئے گا، زمین اپنے خزانے نکال دے گی، ہر خزانہ نکال کے باہر رکھ دے گی. آئیے وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ. اے کوئی گل زمین نے بھی کن لگائے نے. عرشاں والے رب دا حکم آئے، جو جو حکم آندا جاوے میں عمل کردا جاواں. آئیے لوگو لیکن انسان نہ کتنا کمل ہے. ایتھے بھی اللہ فرماندے نے یا ایھا الانسان، یا ایھا الانسان انک قادح الی ربک قدحا فملاقیہ. ایتھے اللہ رب العالمین فرماندے نے اے انسان، اے انسان، اے انسان، اے انسان. اس دن بڑیاں مشقتاں نال اپنے رب دے کول پہنچنا پوے گا. ویر جی جن نے گناہ کیتے ہون گے انہیں پسینیاں دے اندر ہوتے کھاندے ہون گے. اے دماغ انج کھولے گا جویں ہڈیاں چولہے تے پئی کھول دی ہے. اس دن نو اگنور نہ کریا جے، اس دن نو کدی نہ بلایا جے. اے بھی نہ سوچی کہ بہت وقت پہ ہے، کیونکہ ایک طرف للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. ویر جی میں اج دے سارے خطبے جمعے دے اندر میں قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے کوشش کیتی ہے کہ میں ہر اپنے ویر دے اے اندر والے دل دے
دے آخری پردے تک چھوڑ کر اے پیغام پہنچا دا کہ پیر جی وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ آجا جے چند سا باقی نے غفلت چھوڑ دے آجا اجے چند سا باقی نے اپنی جان تے ترس کر لئیے آجا چند سا باقی نے ظلم چھوڑ دئیے آجا چند سا باقی نے اے جس دنیا پیچھے دوڑ دا پھرنا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اے دنیا دھوکے دا سمانی کل قیامت دا دن ہوئے گا نا اے بندہ ایسا ہوئے گا جس بندے دے نام اعمال کھبے ہاتھ وچ دے دیتا جائے گا بندہ نالے روئے گا نالے چیخا مارے گا ویر جی سارے خطبہ جمعہ دا نچوڑ آخری گلاں اے بندہ اپنی فیملی دے کول آئے گا اپنے بیٹے دے بیٹی دے بیوی نو مخاطب کرے گا اپنے بہن بھائیاں نو ماں باپ نو مخاطب کرے گا انہوں پتہ چل گیا اے کھبے ہاتھ وچ نامہ اعمال آ گیا میرا سفر جہنم والے آ کے کہے گا ویکھو میں تواڈے واسطے حلال حرام دی تمیز نہیں سی کریا کردا میں تو آنو حرام کھواندا رہا میں لوگاں دے حق مار مار کے تہاڈا رزق پورا کردا رہا راشن پورا کردا رہا حالانکہ جو مقدر جو او کوئی مل کے رہنا لیکن حلال حرام دی تمیز بھول گیا میں شریعت چھوڑ دیتی تواڈی وجہ تو اج میریاں کیفیتاں ہونے مینوں اللہ رب العالمین نے جہنم دا ایندھن بنا دیتا ہے پر ویر ادوں رون دا بھی فائدہ نہیں ادوں دسن دا بھی فائدہ نہیں اج ویلا ہی جنہ دے حق طرفی ہو گئی ہے جا انہاں دے حق دے دے معافیاں منگ لے جنہ نال زیادتیاں کر بیٹھا ہے جنہ دی دل ازاری کر بیٹھا ہے اے دے تو پہلے کہ موت دا پیغام آ جائے ویر اس گل نو مذاق نہ سمجھی اس دن کوئی سہارا نہیں ہوئے گا اس دن کوئی بچان والا نہیں ہوئے گا مالک یوم الدین او دن تے بدلے دا دن ہوئے گا اجے سا باقی نے اللہ دی قسم جا جا کر کے کھنگال رشتہ دارانوں دوست احباب نوں ہر ایک کو معافی منگ لے سلو کر لے تے رات دی تنہائی وچ تہجد دلے اٹھ کے رب دی اگے رو پے اللہ نے تیری زندگی دے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر دینا اٹھ بیدار ہو کہ دے تو پہلے وقت آئے لوگ تینوں بلان تو جواب نہ دے سکے تیرے کپڑے پھاڑ کے اتار دیتے جان تینوں اٹھا کے ہزارہ من مٹی دے تھلے دفن کر دیتا جائے ابھی وقت ہے اٹھو نوجوانوں بزرگوں انسان غلطی دا پتلا ہوئیاں نے درگزر کرو جنہ کل ہو گئیاں نے انہوں نے معاف کر دو جڑیاں ساڑھے کول نے جا کے معافیاں مانگ لئیے اور جنہ دے حق نے فراستی یا کوئی بھی انہوں دیاں مانتاں واپس کر دیو قیامت دی تیاری کرو رات نو اٹھ کے رو اپنے اللہ کی گڑ گڑاؤ اے ساڑی دنیا تے آن دا مقصد جے اگر اے مقصد نہیں سمجھے تے پھر قیامت دا دن 50,000 سال دا دن ویکھو 60 سال دی زندگی جدے بچو لڑک پن بچپن کٹ دیو بڑھاپا کٹ دیو جوانی دے ٹوٹل 20-25 سال اسی 50,000 سال دا دن اوکھا کر لیا صرف انہا 25 سالہ واسطے آؤ ادھے اندر اپنے رب نو مناؤ 50,000 سال دا دن اللہ آسان کر دے گا دعا ہے اللہ سانو قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما اللہ قیامت دا دن ہوئے اللہ اپنے عرش کا سایہ نصیب فرما اللہ بغیر حساب و کتاب تو جنت الفردوس کا داخلہ نصیب فرما
اللہ ساڈی دعا ہوئی ہے جو حضرت ربیہ نو پوچھیا دی اللہ دے نبی نو، ربیہ دس اج منگ کی منگنا ہے؟ میں اپنے رب کو لے دا۔ ربیہ نے کہا اللہ دے کو لے کے دینی ہے محبوب جی جنت الفردوس لے دو تے تہاڈا گوانڈ لے دے۔ دعا کرو اللہ انبیاء دا گوانڈ نصیب فرما دے۔ اللہ جنت بھی اسی او لینی ہے جدی چھت تیرا عرش ہوئے۔ اللہ انبیاء دا گوانڈ بھی نصیب فرما، جو سنیا سنایا میرے سمیت اللہ سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔